خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ اک نویں براڈ دے نال تے بڑی نویاں گلاں باتاں دے نال تے نویں شعراں دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج the broad دا آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، پنجابی وسیب چینل الحمدللہ اپنا واچ ٹائم پورا کر رہیا وے۔ انشاءاللہ تعالیٰ چند ہی دناں توں بعد ایہہ مونیٹائز ہون واسطے آ جائے گا۔ حافظ ناصر صاحب سب توں پہلے تشریف فرما ہوئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ جناب حافظ ناصر صاحب، بے حد شکریہ، تسی ساڈے پروگرام دا حصہ بنے۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ دوسرے نمبر تے محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، میری شہزادی بہن، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال، انہاں نوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ پاکستان زندہ باد۔ بالکل جناب، پاکستان زندہ باد۔ اج ساڈے کول ابیات نیں، ابیات شعر نیں مطلب ساڈے کول، اور شعراں دے اُتے اسی گل بات کرنی ہے۔ تے شعر سنو گے تے انشاءاللہ تعالیٰ تہاڈے نالج which وی اضافہ ہوئے گا اور اس توں علاوہ تہانوں کافی کجھ سوچ وچار وی تہانوں جناب ملے گا۔ براڈ نوں لائک کر دینا اور لائک کر کے براڈ نوں، جتنے کو لوگ میری براڈ تے آندے نیں، ساریاں نوں دعوت فکر ہے کہ جناب اک واری خیال ٹی وی تے ضرور چکر لاؤ۔ خیال ٹی وی دوسرا چینل ہے، مونیٹائز چینل ہے، الحمدللہ انفارمیٹنگ the channel ہے اور کافی اس تے انفارمیشن ملدی ہے، تے ضرور تشریف لے کے اوتھے آ جاؤ۔ اللہ دے ایہہ بابرکت نام توں کریے اج the broad دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں بیرون ممالک دی طرفوں، انہاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ اور جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جیہڑے ساہیوال پاکستان تشریف فرما ہو رہے نیں، انہاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے جا رہے نیں، انہاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ اور جیہڑے موٹر سائیکل چلا رہے نیں، انہاں واسطے پیغام ہے کہ اپنے ہیلمٹ دا وی خیال رکھو۔ اس توں علاوہ جناب آہستہ جانا ہے، کیونکہ بچے انتظار کر رہے نیں۔ تھوڑی جیہی سلو سپیڈ رکھنی ہے، کیونکہ تہاڈے بچے تہاڈا انتظار کر رہے نیں۔ اور لوکل روڈاں تے جیہڑے لوک چلدے نیں، اور بعض اوقات لوکل روڈاں دے اُتے تسی ویکھدے ہو کہ اک تار آر پار لنگھی ہوندی روڈ دے اُتوں۔ اک میرے سامنے اس طریقے دا اک حادثہ ہویا ہے کہ اک بندہ موٹر سائیکل تے تیز سپیڈ وچ جا رہیا اور روڈ دے اُتوں تار لنگھی ہوئی ہے تے تار اوہدے گلے نوں پے گئی۔ بندہ الحمدللہ مرنوں توں بچ گیا، لیکن اوہنوں سٹاں کافی ساریاں لگ گئیاں۔ اس واسطے جیہڑے لوکل روڈاں دے اُتے چلدے ہو جناب، تسی وی اپنے خیال نال چلیا کرو۔ اور شعر سنو تے شعر سن کے انشاءاللہ تعالیٰ اپنی براڈ دا آغاز ہو جائے گا۔ کافی ساریاں دعاواں نال نوازیا وے محترم حافظ ناصر صاحب نے۔ آکھدے پئے نیں، یا رب العالمین، یا ذوالجلال والاکرام، رحمت للعالمین، عمران خان کی حفاظت فرما، آمین ثم آمین۔ یا پورے پاکستان دی اللہ پاک حفاظت فرماوے اور پورے پاکستان دے جیہڑے مخلص لوگ ہن، اللہ پاک انہاں دی حفاظت فرماوے اور پاکستان دے نال جیہڑے محبت فرمائندے نیں، ساریاں دی اللہ پاک حفاظت فرماوے اور خصوصی طور تے ساڈے پاکستان نوں جیہڑے بیرون نظر بد توں اللہ پاک بچاوے۔ اور ایہدے واسطے اک شعر وی میرے کول یاد آ گیا اور تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ تسی بڑے لطف اندوز ہووو گے۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کو لوگ تشریف فرما ہو رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تے جناب، جاگن توں پہلے تیرا نام لیا سی، نیند آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی۔ جیون پینڈا کرنا اودوں سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ جناب فیروز، کی پتہ نہیں نام ہے، محترمہ فرما رہیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے پناہ شکریہ۔ میرے پیارے بھائی، آپ کیسے؟ میں بالکل جی ٹھیک ٹھاک ہاں۔ امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنا تسی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ پاک تہاڈے حسین نوں تے اللہ کریم تہاڈی بیٹیاں نوں اپنے ایمان وچ رکھے اور انہاں دی لمی زندگی عطا فرماوے۔ نذرانہ عقیدت میں پیش کر رہیا ہاں باحضور سید الشہداء دی بارگاہ چ۔ اس توں بعد انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے براڈ دا آغاز ہو جائے گا۔ حسین ابن علی اُتے شہادت ناز کردی اے، عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ بہناں، عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ حسین ابن علی نے عاشقی دی انتہا کیتی۔ حسین اُتے میرے رب دی مسیت ناز کردی اے۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی۔ حسین ابن علی اتے سعادت ناز کردی اے۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی، حسین ابن علی اتے فراست ناز کردی اے۔ بے حد شکریہ۔ حسین ابن علی ڈر خوف، حسین ابن علی ڈر خوف باطل دا مٹا دتا۔ حسین ابن علی اتے، حسین ابن علی اتے صداقت ناز کردی اے۔ حسین ابن علی واحد بہادر اس دنیا دا، حسین ابن علی اتے شجاعت ناز کردی اے۔ حسین ابن علی دسیا جیویں قرآن پڑھنا ہے، حسین ابن علی اتے تلاوت ناز کردی اے۔ حسین ابن علی توقیر بخشی اس حیاتی نوں، حسین ابن علی اتے رسالت ناز کردی اے۔ حسین ابن علی نوں روح میری دا سلام ہووے، حسینی فکر شالا میری رگ رگ وچ دوام ہووے۔ اور جناب پاکستان دے اللہ پاک خیر فرماوے اور اللہ کریم میرے ویکھن والیاں نوں، میرے سنن والیاں ساریاں نوں تندرست رکھے، خوش باش رکھے اور کدی وی کوئی غم دا سایہ نزدیک۔ حافظ ناصر صاحب، بے پناہ شکریہ، تسی کافی داد نال نواز رہے ہو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تے جناب، میں جنہاں نوں اکھاں دتیاں، میں جنہاں نوں بولی دسی اکھاں دی، لگیا اے اج میلہ انہاں اکھراں دا۔ بالکل جناب۔ پی جے، کیا آپ ہندوستان سے، کیا آپ ہندوؤں سے نفرت کرتے ہیں؟ بالکل جی، میں ہندوؤں نال کوئی نفرت نہیں کردا جی۔ تہانوں فیر غلط فہمی ہوئی ہے۔ جیہڑا مسلمان ہے، ایہہ کسے نال وی نفرت نہیں کردا۔ نفرت اسی بالکل نہیں کردے، اسی کسے انسان نال نفرت نہیں کردے، اسی انسان دے کردار نال نفرت کردے ہاں۔ انہاں دے جیہڑے کردار غلط ہون، اوہدے نال نفرت ہے۔ اوہ بے شک ہندو ہووے، بے شک مسلم ہووے، بے شک یہودی ہووے، بے شک عیسائی ہووے، اسی کردار نال نفرت کرن والے بندے ہاں۔ اسی جیہڑے نیں کسے خاص، تسی کتھوں ہو باجی؟ اسی جی پاکستان توں ہاں، الحمدللہ۔ پاکستان دا اک ضلع، تحصیل و ضلع ساہیوال، جیہڑا کہ جیندا پرانا نام منٹگمری سی، اوتھوں اسی ہاں۔ اور پنجابی دی اج تسی براڈ ویکھ رہے ہو، بڑیاں سوہنیاں گلاں، اچھی بات کی بھائی صاحب نے۔ بالکل جناب، ایہو شے تے وافر اساں فقیراں کول، پیار دی جینوں لوڑ اے ساتھوں لے جاوے۔ جی، ساہیوال منٹگمری دا پرانا نام ہے۔ ایہو شے ہے وافر اساں فقیراں کول، پیار دی جنوں لوڑ اے ساتھوں لے جاوے۔ جناب، اسی پیار ورتاون والی قوم ہے، اسی پیار ونڈن والی قوم ہے اور سانوں پیار دا درس دتا گیا ہے۔ اس واسطے اسی ساریاں لوگاں نال، ہر انسان نال، ہر مسلمان نال اور ہر مذہب دے نوجوان نال اسی محبت کردے ہاں۔ سانوں کردار نال نفرت ہوندی ہے، نہ کہ انسان نال نفرت ہوندی ہے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، بے پناہ شکریہ تہاڈا، تسی میری براڈ تے آئے۔ بھائی محمد فیاض عطاری نیں یا محمد ایان عطاری نیں، دوویں باپ بیٹا نیں۔ اللہ پاک دوواں باپ بیٹیاں نوں سلامت رکھے اور ایہدے پورے خاندان نوں، پورے پریوار نوں اللہ پاک اپنے امان وچ رکھے۔ ویل حیاتی، اور ویکھیا شعر کیڈا، ابیات کیڈا خوبصورت ہے۔ جے کردار وی سوہنا ہووے بندے دا، سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ بالکل جناب، کردار جیہڑے سوہنے ہونے چاہیدے نیں، فیر سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ اگر کردار سوہنے ہون تاں سانوں جناب کردار دے نال محبت ہوندی ہے۔ اور بد کردار، اوہ مسلمان ہووے، اوہ جس مرضی مذہب نال رکھدا ہووے تعلق، اوہدا کردار چنگا نہیں تے جناب سانوں اوہدے نال بالکل نفرت ہے۔ چوکھا مان سی جینوں چالاں چلن دا، اوہ رڑی تے بازی ہاری بیٹھا جے۔ جناب، جیہڑے چالاں چلدے نیں نا، جدوں فیر اوہ بازی ہاردے نیں، اوہ جناب چٹے رڑے تے بازی ہار جاندے نیں۔ اور جیہڑے کہ مکھیاں وی اگر رل کے آ جاون نا، کہ چیونٹیاں رل کے آ جاون، تے اوہ سپ دا زور نہیں چلن دیندیاں۔ اس واسطے اللہ پاک کرے تے ساڈے وچ ہس مکھ۔ بالکل جناب حافظ صاحب، بے حد شکریہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ اور شعر ویکھیا ہے، وڈیاں شہراں دا ایہہ شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ بالکل جناب، جتنے کو وی ہیروز ہوئے نیں، جتنے کو وی جنہاں نے نام کمائے نیں، پنڈاں تھاواں دے لوگ ہن۔ جدوں ایہہ فیر وڈے بندے بنے، فیر شہراں والے ساڈے کولوں کھوہ کے لے گئے۔ جس طریقے کہ سید پیر وارث شاہ سرکار اور جس طریقے کہ اک ساڈے ساہیوال دا بڑا وڈا نام آ، میں اولیاء کرام دی تاں شان ورا الورا ہے۔ ساڈے ساہیوال دا اک بڑا وڈا نام آ طارق عزیز۔ ایہہ ساڈا ساہیوال منٹگمری دا ایہہ جوان آ، اللہ پاک کروٹ کروٹ جنت عطا فرماوے۔ اور انہاں نے کافی ساری پاکستان دی وی انہاں نے سمجھو مدد کیتی ہے اور کافی انہاں نے نالج جناب سانوں سکھن نوں ملیا۔ ادوں ساڈا بچپن اور انہاں دا پروگرام لگدا ہوندا نیلام گھر، دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ کو طارق عزیز کا سلام پہنچے۔ ایہہ جناب انہاں دا بڑا مشہور و معروف ڈائیلاگ آ اور بڑی پرسنیلٹی ہن، اوہ ساڈے ساہیوال دے ہن۔ اسے واسطے میں آکھدا پیاں کہ جناب وڈے شہراں دا ایہہ شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ جدوں وی کوئی پتر اس قابل ہو جاندا اے تے اوہنوں فیر وڈیاں شہراں والے کھوہ کے لے جاندے نیں۔ پہلے وقتاں وچ محبت ہوندی سی۔ کمالاں، کمالاں، کمالاں بھائی صاحب، حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا۔ پہلیاں وقتاں وچ محبت ہوندی سی، ہن تے کسے بہانے کیتی جاندی اے۔ بالکل جناب، پہلیاں وقتاں وچ محبت ہوندیاں ہن، سچیاں محبتاں، کھریاں محبتاں، اور ایہہ اوہ محبتاں دے جیہڑے ذائقے نیں، اج وی ساڈے خون دے وچ شامل نیں، جیہڑیاں پہلیاں وقتاں دی محبتاں ہن۔ اور ہن تے جیہڑیاں محبتاں نیں، ایہہ کسے بہانے کیتیاں جاندیاں نیں۔ ایہنوں ہوس دی تسی رنگ دے لوو، کوئی لالچ دا رنگ دے لوو، ایہہ تاں ہن کسے بہانے کیتے۔ ایہہ ابیات جیہڑے ہوندے نیں، چھوٹی گل ہوندی اے، اوہدے وچ بڑا وڈا فلسفہ ہوندا اے۔ ایہدے اتے غور کرن دی، سوچن دی کوشش کیتی کرو۔ آکھدے نیں نا کہ سوچن نال جیہڑا دماغ، دماغ دی اک خوراک اے، اور دماغ دی جیہڑی خوراک اے سوچ، اگر مثبت سوچ نوں اپنے دماغ وچ جگہ دیو گے تے انشاءاللہ تعالیٰ اوہدے اندر نہیں کہ تسی لیڈر بن جاؤ گے۔ ایک محمد علی خضر بھائی ساہیوال سے۔ جناب، میں بالکل جی ساہیوال توں ہاں۔ حافظ ناصر صاحب میرا تعارف دے رہے نیں۔ حافظ ناصر صاحب تے میں، اسی بالکل پڑوسی ہاں۔ حافظ ناصر صاحب اس ٹائم لاہور دی سرزمین، داتا علی ہجویری دی سرزمین تے نیں، اور میں اپنے گاؤں دے اندر ہاں۔ اک میں پینڈو جیہا بندہ واں، پنڈ تھاں تے رہن والا بندہ، لیکن الحمدللہ میں اپنی یوٹیوب فیملی دے نال اتنی کو محبت کردا کہ جدوں میرا ٹائم براڈ تے آون دا ہو جاوے، فیر سارے کم پچھاں تے براڈ تے آنا میرا ضروری ہو جاندا، کیونکہ میرے دوست، میرے سجن، میرے بیلی، میرے نال پیار کرن والے جتنے کو لوگ نیں، اوہ میرا انتظار انہاں نوں کرنا پوے۔ اس واسطے براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جانا واں۔ طارق عزیز، بالکل جناب، طارق عزیز ساہیوال دے ہن جی، ساہیوال منٹگمری دے ہن۔ اور طارق عزیز صاحب جیہڑے نیں، بہت بڑی پرسنیلٹی اے اور میں انہاں نوں خراج تحسین پیش کر رہیا اور دعا کر رہیا کہ اللہ پاک طارق عزیز دے، طارق عزیز کول اولاد نہیں آہی، لیکن انہاں دے بچے بہت نیں۔ جناب، انہاں دے کول اولاد نہیں آہی، لیکن پاکستان دے وچ انہاں دے بچے بہت نیں۔ ایہہ بالکل جناب سچی گل اے۔ طارق عزیز کولوں لوگاں نے بہت کجھ سکھیا اور طارق عزیز کئیاں لوگاں دا روحانی باپ اے۔ ایہہ حافظ ناصر صاحب جی، جی آکھدے پئے نیں، اسامہ ملک صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی جان کیسے مزاج ہیں؟ بالکل الحمدللہ اسامہ ملک صاحب، میرے مزاج ہمیشہ دی طرح ٹھیک ٹھاک نیں، خوشگوار نیں۔ اور امید کرنا کہ تہاڈے مزاج شریف وی اچھے ہوسن، تسی وی اپنے خوبصورت انداز دے نال اپنا اج دا دن فیر گزار کے جناب تسی سانوں زیارت دیون واسطے تشریف لے آئے، تہاڈا بے پناہ شکریہ۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملاں را رہنما۔ اسامہ ملک صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے اور سارے میرے یوٹیوب فیملی نوں اللہ پاک سلامت رکھے۔ اج the broad ابیات نیں، ابیات اوہ گلاں نیں، چھوٹی گل دے وچ وڈا فلسفہ۔ ہمارے لیے تو طارق عزیز آپ ہیں بھائی صاحب۔ بالکل جناب حافظ ناصر صاحب، ایہہ تہاڈی محبت اے، محبت دی نگاہ اے کہ تسی مینوں اتنا پروٹوکول، اتنی عزت عطا کر رہے ہو، اور اوہ بندہ دوسرے نوں عزت دے سکدا اے جیہڑا خود عزت دار ہووے۔ اگر اپنے کول کجھ وی نہیں تے دوسرے بندے نوں کی دینا اے؟ اک مینوں لطیفہ وی یاد آ رہیا اے، اوہ وی میں تہانوں بعد وچ سنینا واں۔ لیکن تسی سانوں اتنی محبت عطا فرما رہے ہو، اللہ پاک تہاڈی محبتاں نوں سلامت رکھے۔ اور میں شعر پڑھیا سی کہ پہلے وقتاں وچ محبت ہوندی سی، ہن تاں کسے بہانے کیتی جاندی اے۔ اور ایہہ سچی گل اے، محبتاں پہلے وقتاں دیاں ہن، لیکن پہلے وقتاں دے کجھ لوگ، اسی اوہ پیڑھی ہیں جنہاں نے دو دور ویکھے نیں، موبائل توں پہلے والا دور وی ویکھیا، خط پتر والا، اور موبائل والا دور وی ویکھیا۔ جیہڑی ہن ینگ جنریشن، نویں نسل آ رہی اے، انہاں نوں اک دور نصیب اے۔ اسی، میری عمر دے جیہڑے بندے نیں، ایہہ اوہ پیڑھی نیں جنہاں نے دو دور ویکھے نیں۔ ملک عاشق صاحب، السلام علیکم، آپ کیسے ہو؟ بالکل جی ملک صاحب، اسی بالکل ٹھیک ٹھاک ہیں اور امید اے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ اور ویکھیا شعر کیڈا میں ابیات پڑھ رہیا، بالکل ٹھیک اے بھائی صاحب۔ جناب، اسی اوہ پیڑھی ہیں کہ جنہاں نے دو دور ویکھے نیں اور اسی اپنی قسمت تے ناز کیوں نہ کریے، اسی اوہ دور، سچے اور کھرے دور وی ویکھے نیں۔ اور اج دا جیہڑا دور چل رہیا، پرفتن دور، سچے نوں جیلاں وچ ڈھک دتا جاندا اے اور باقی جیہڑی اے چور بازاری اوہ عام اے۔ ایہہ تہانوں پتہ ہی اے، تسی کوئی ماشاءاللہ کوئی تسی کسے ہور مخلوق نہیں ہو گولے دی، تسی وی اس دنیا تے رہ رہے ہو۔ مہر سمیع انو ڈال صاحب، کیا حال ہے بھائی جان؟ بالکل جناب، سمیع بھائی تشریف لے آئے نیں عرب دی سرزمین توں۔ کل ایہہ مینوں روضہ رسول دی زیارت کروا رہے ہن اور میری دل وچ دعا نکل رہی ہے کہ اللہ کریم میرے پیارے بھائی سمیع نوں ہمیشہ خوش رکھے اور میرے سمیع بھائی دیاں ساریاں دلی مراداں اللہ پاک پوریاں فرماوے۔ ایہہ میں روضہ رسول دی طرف ویکھ وی رہیا سوں اور سمیع بھائی اس گل دے گواہ نیں کہ میرے منہ چوں بے ساختہ نکل رہی ہے سبحان اللہ، الحمدللہ۔ اور دعا کر رہیا سوں کہ یا اللہ، کدی سوہنیاں فضاواں ساڈے نصیباں چ وی کر دے۔ اور فیر سوچ رہیا سوں کہ جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پندھ مدینے دا ڈھیر کوئی نہیں، میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ فیر ایہو سوچ کر کے اپنے آپ نوں تسلی دے لئی کہ جدوں سوہنے نے بلانا ہے، فیر ٹائم نہیں لگنا۔ جیہڑا چوکھا ای چلاک بنے، اوہنوں ویلا کنوں مروڑ کے سدھا کردا اے۔ بالکل جناب، ایہہ چلاکی دا دور نہیں۔ ایتھے فرعون، شداد، نمرود، ابلیس سارے آئے اور ایہہ بہت بڑیاں ایہناں نے اپنے دعوے کیتے ہن، خدائی دعوے کرن والے لوک ہن اور ایہناں کول مال دولت وی بہت سارا ہا۔ لیکن جدوں اوہناں نوں ویلے نے کنوں مروڑ کے سدھا کیتا جدوں، تے فیر نام و نشان مٹ گیا ایہناں لوکاں دا۔ پیسے نال ککھ نہیں ہوندا جے۔ کسے اللہ والے دی مجلس جیہڑی ہے نا، اوہ تہاڈی دین نوں وی سوہنا کر سکدی ہے اور تہاڈی دنیا نوں وی سوہنا کر سکدی ہے۔ اج روزی اج مشکوک کھوائی جاندا ہے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا ہے۔ آکھدے نیں نا کہ ان صاف اندر جاوے گا تے انصاف ہووے گا۔ ساڈے اندر ان تاں صاف جا نہیں رہیا۔ اور جناب مہر سعید احمد غلام بگیانہ صاحب، السلام علیکم۔ ملک عاشق صاحب بگیانہ صاحب تشریف فرما نیں، وڈی گل۔ اوئے ہوئے، اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی قدردان ہو، قدر شناس ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہانوں اتنی عمر دے وچ جو تہانوں ایہہ شیواں نصیب نیں تے اللہ دا شکر وی ادا کیتا کرو کہ تسی صحیح ٹریک تے چل رہے ہو۔ کیونکہ سچی گل نوں من لینا تے جھوٹی گل دا اعتراف کر لینا، ایہہ وڈیاں لوکاں دی پہچان ہے۔ سچی گل تے کچھ لوک اتنے کنجوس نیں، اوہناں دے سامنے تسی جتنا مرضی وڈا لفظ رکھ دیو، اوہناں تعریف دے دو جملے نہیں بولنے۔ اللہ تعالیٰ ہم سب کو اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے در پر بیٹھنا نصیب فرمائے، آمین ثم آمین۔ حافظ ناصر صاحب، بالکل جناب، میرے دل چ کل دعاواں نکل رہیاں اور سمیع بھائی دے میں شکر گزار ہاں جنہاں نے لائیو مینوں روضہ رسول دی زیارت کروائی۔ تے شعر میں پڑھ رہیا سوں کہ روزی اج مشکوک کھوائی جاندا ہے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا ہے۔ بالکل جناب، جدوں تسی روزی بچیاں نوں مشکوک کھویندے ہو تے ڈرو اس ویلے توں جدوں تہاڈے بچے باغی ہو جانے نیں۔ اس ویلے توں ڈر جاؤ، کیونکہ اللہ پاک بہت بڑا منصف ہے، انصاف کرن والا ہے، اور اوہنے تہانوں ہتھ پیر اور عقل دتا کہ حلال دی روزی کما کے کھاؤ۔ اوہدے باوجود اگر بچیاں نے روزی مشکوک تسی بچیاں نوں کھواؤ گے تے ایہدا انجام فیر بچیاں دے تھرو تہانوں بھگتنا پئے گا کہ بچے جیہڑے نیں اوہ باغی ہو جان گے۔ عمر دا ساتھی قسمت نال ہی لبھدا ہے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ بالکل، جیہڑا عمر دا بیلی ہے نا جی، ایہہ نال نصیباں دے لبھدا جے، اور چوکھے بیلی اوہ ویلے دے گزارو ہوندے نیں، فصلی بٹیرے جنہوں سدنے آں۔ جدوں مشکل وقت آئی تے اوراں پراں ضرور ویکھ لیا کرو کہ کیہڑا تہاڈے نال کھڑوتا ہے تے کیہڑا تہاڈے کولوں غائب ہے۔ جیہڑا تہاڈے کولوں غائب ہو جاوے مشکل وقت وچ، اوہنوں وی نہیں بھلنا، تے جیہڑا تہاڈے نال کھڑوتا ہے، اوہنوں وی نہیں بھلنا۔ پاک علی فرمیندے نیں، مشکل وقت وچ جیہڑا بندہ تہاڈے کم آوے، اوہنوں کدی وی نہیں بھلنا، تے جیہڑا کم نہ آوے، اوہنوں وی کدی نہیں بھلنا۔ اس واسطے عمر دا ساتھی قسمت نال ہی لبھدا ہے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ سکا ویر نہیں تیرا تاں کی اے، سکا ویر نہیں تیرا کوئی تاں کی اے، حضرت یوسف والی سورت پڑھیا کر، حضرت یوسف والی سورت پڑھیا کر۔ فصلی بٹیرے، بالکل جناب، فصلی بٹیرے اڈ جاندے نیں۔ سکا ویر نہیں تیرا کوئی تاں کی اے، حضرت یوسف والی سورت پڑھیا کر۔ اوہ وی تاں بھرا ہی آن نا جنہاں نے یوسف نوں کھوہ دے وچ سٹیا۔ اور اس تے اک مینوں شعر وی شبیر شاہد صاحب دا یاد آ رہیا ہے۔ تہجد کی نماز کا ٹائم ہو اور مدینہ پاک کی گلی ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ حافظ ناصر صاحب، کیسے تہاڈے وچار نیں، یقین جانو دنیا دے پاکیزہ، پاک اور دنیا توں افضل تہاڈے وچار نیں۔ اللہ پاک، میں تہاڈے وچار نوں جناب سلوٹ پیش کرنا۔ ایہہ وچار میرے نیں کہ اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے، ادھ بندہ شہر چلا جاوے، شہر مدینے چلا جاوے، تے فیر دل پتہ کی کردا ہے کہ اکھ چوں لاوا چھلکدا وتے، دل درداں وچ کلکدا وتے، ناصر بندہ ویہلا ہووے، مڑ شہر مدینے رلکدا وتے۔ ناصر بندہ ویہلا ہووے، فیر شہر مدینے رلکدا وتے۔ بالکل جناب، ایہہ وچار نیں میرے، سبحان اللہ، الحمدللہ۔ ایہہ تہاڈے وچار وی نیں، سوہنے وچار نیں۔ اللہ پاک تہانوں حج بیت اللہ دی زیارت نصیب کرے۔ صبح کا نماز اور مدینے میں دیکھی ہے، بس دنیا فضول لگتی ہے۔ بالکل جناب، جنہاں دی اکھ نے سرکار دا روضہ ویکھ لیا نا، انہاں واسطے فیر دنیا فضول ہی ہے۔ اوتھے رحمت وسدی ہے، 24 گھنٹے رحمت وسدی ہے۔ اور صدقہ محمد رسول اللہ دا ناں، جیہڑے اوتھے لوک بیٹھے ہوندے، انہاں تے وی رحمت پے رہی ہوندی ہے۔ ابیات تہانوں میں سنا دتا، سکا ویر نہیں تیرا کوئی تاں کی ہے۔ حضرت یوسف والی صورت پڑھیا کر۔ اک دنیا داری تے شعر وی یاد آ رہیا ہے۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ میں نے اس کو اتنا دیکھا جتنا دیکھا جا سکتا تھا، پھر بھی آخر دو آنکھوں سے کتنا دیکھا جا سکتا تھا۔ بھائی واہ، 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 کیا کہنے۔ میں نے اس کو اتنا دیکھا جتنا دیکھا جا سکتا تھا، پھر بھی آخر دو آنکھوں سے کتنا دیکھا جا سکتا تھا۔ اور سلطان العارفین فرمیندے نیں کہ ایہہ تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجاں، لوں لوں دے وچ لکھ لکھ چشماں، ہک کھولاں ہک کجاں۔ اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے، میں ہور کسے ول بھجاں۔ مرشد دا دیدار او باہو، مینوں لکھ کروڑاں حجاں۔ مرشد دا دیدار او باہو، مینوں لکھ کروڑاں حجاں۔ میں نے اس کو اتنا دیکھا جتنا دیکھا جا سکتا تھا، پھر بھی آخر دو آنکھوں سے کتنا دیکھا جا سکتا تھا۔ اسامہ بھائی، کیا کہنے، تہاڈی جناب انتخاب ہے کہ یا تہاڈا اپنا شعر ہے؟ کیا کہنے، بہت ہی خوب، ماشاءاللہ جی۔ حافظ ناصر صاحب تہانوں داد دے رہے نیں۔ اور میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ فصل پکی تے راکھی لئی، ڈنگوری پور کے اس تے۔ کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ اور مڑے جد گھر نوں پیو دے کول سچیاں ہون دی خاطر، بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ سکا ویر نہیں تیرا کوئی تاں کی ہے۔ حضرت یوسف والی صورت پڑھیا کر۔ اور اگلا ابیات ویکھیا ہے، ابیات دے وچ اک بڑا وڈا لاجک ہوندا ہے، ایہنوں سمجھن دی ضرور کوشش کرنی ہے۔ اس لاجک دے اُتے تسی تھوڑا جیہا غور وی کرنا ہے۔ انشاءاللہ تعالیٰ تسی بڑے محظوظ وی ہووو گے۔ اور اتھاہ گہرائی چ جاون نال، اگے نوں سددے ہن اکھان، پنجابی دے اکھان ہوندے ہن، اور اکھان وچ بڑا لاجک ہوندا۔ فیر ایندا نام دے دتا گیا نوں ابیات۔ اک شاعری دی صنف ہے ابیات، چھوٹا الفاظ تے وڈا معنی۔ اور ویکھو کہ ہور کسے دے بارے مڑ کے سوچاں گا، اپنی منجی ہیٹھ تے سوٹی مار لواں۔ بالکل جناب، جدوں وی کسے دی تنقید کرن لگو، سب توں پہلے اپنے گریبان وچ ضرور جھانک لینا چاہیدا ہے کہ اسی کیہڑی جگہ تے کھلوتے ہاں، اسی حق دے نال کھلوتے ہاں، باطل دے نال کھلوتے ہاں، اسی کیہڑی جگہ تے کھلوتے ہاں۔ اللہ کریم ساڈے ملک پاکستان نوں حضرت عمر پاک دی خصلتاں، جس طریقے حضرت عمر پاک نے جس طریقے قانون رائج کیتا سی، اس خصلتاں والا، حضرت عمر پاک دے قانون دے اُتے عمل پیرا جیہڑے لوگ نیں، اللہ کریم ساڈے اُتے اوہ مسلط کرے۔ ساڈے اُتے جابر حکمران اور انہاں دا کوئی قصور نہیں۔ جیہو جیہی عوام، اوہو جیہے حکمران۔ آمین ثم آمین۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈے نال ہو اور داد دے رہے ہو۔ اسامہ بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی چند بندے ہو جیہڑے کہ میری براڈ تے تشریف لے کے آؤندے ہو، لیکن میں سمجھنا کہ اک وی ہووے تے سُر دا ہووے، چج دا ہووے، گل نوں سمجھن والا تے گل کرن والا ہووے، تے میں سمجھنا کہ جناب سانوں دل دے اتھاہ گہرائیاں نال اوہنوں جی آیاں نوں آکھنا چاہیدا ہے، اوہنوں ویلکم کہہ لینا چاہیدا ہے۔ صفتاں وی ایمان دیاں مڑ دس لویں، صفتاں وی ایمان دیاں مڑ دس لویں، بھکھے دے کھاون نوں پہلے روٹی دے۔ صفتاں ایمان دیاں بھکھے نوں کتھے یاد رہندیاں نیں؟ صفتاں وی ایمان دیاں مڑ دس لویں، بھکھے دے کھاون نوں پہلے روٹی۔ گلاں ہی نیں جناب، ایہہ گلاں ہی ہوندیاں نیں اور گلاں دے دند وی ہوندے نیں۔ گلاں کچھ کچھ گلاں کٹ وی لیندیاں نیں۔ ایہہ ہن کسے دے منہ دے اُتے بڑی بھیڑی چپیڑ ہے کہ صفتاں وی ایمان دیاں مڑ دس لویں، بھکھے دے کھاون نوں پہلے روٹی دے۔ اور پہلے دن توں حامی گھور ہنیرے دے، چانن نال شریکا لائی رکھدے نیں۔ جناب، بالکل جناب، چینل نال شریکا لائی رکھدے نیں، جیہڑے کہ حامی نیں ہنیریاں دے اور جیہڑے کہ سانوں ڈنگر سمجھدے نیں۔ کملا تے نہیں ہویا، ایہنوں پچھو کھاں، سورج کولوں سایہ منگدا پھردا اے۔ ہائے ہائے ہائے، کملا تاں نہیں ہویا، ایہنوں پچھو کھاں، سورج کولوں سایہ منگدا پھردا اے۔ اچھا، میرے نال کچھ تعداد گھٹ ہو گئی۔ جی جی، میں ٹھیک ہوں گا تب سب ٹھیک ہو جائے گا۔ جناب، جب میں ٹھیک ہوواں گا تو سارا کچھ ٹھیک ہو جائے گا۔ بالکل تسی ٹھیک فرما رہے ہو جناب۔ کملا تے نہیں ہویا، ایہنوں پچھو کھاں، سورج کولوں سایہ منگدا پھردا اے۔ بالکل جناب، اس تے ضرور غور کر لینا۔ گل ہی ہوندی اے اور تے گل دے معنے تسی خود ہی کڈھنے ہوندے نیں۔ اور ملک پاکستان دے واسطے بڑی دعاواں دی ضرورت اے۔ ہنیرے نال متھا لائی رکھدا اے، جگرا ویکھو نکے جیہے ٹٹانے دا۔ یار، کدی ٹٹانے نوں ویکھیا کرو، کتنا کُ اے، نکا جیہا کیڑا اے، اور ہنیرے نال اوہنے متھا لایا، اپنی لائٹ کدی اوہنے بجھن نہیں دتی۔ اوہدے کولوں سبق سکھیا جا سکدا اے۔ میرے بارے غیراں توں کی پچھدا ایں، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں۔ جناب، دل دے کولوں پہلے پچھنا، غیراں، جے اک بندہ گناہ کردا، اگر غلطی میں کیتی تے مینوں آکھنا چاہیدا نا، غلطی میں کیتی، اوہنوں سدھارنا وی میں۔ اگر غلطی میرے کول ہو گئی تے میرے رشتے داراں نال، میرے لگدیاں بندیاں دے نال، میرے دوستاں دے نال، میرے بیلیاں دے نال میری غلطی نوں ڈسکس کرن دی کوئی ضرورت نہیں۔ جدوں غلطی میں کیتی اے، اوہنوں میں ٹھیک وی میں ہی کرنا اے نا۔ اگر تسی سچے میرے دوست ہو، غلطی میں کراں گا تے مینوں دسو گے، میں اس نوں ویکھاں گا کہ میرے کول غلطی ہو گئی تے اوہنوں ٹھیک وی میں کراں گا۔ اگر لوکاں نوں دسو گے تے اوہ فیر اعتبار، اوہ پیار محبتاں چلیاں جان گیاں، اس واسطے چلیاں جان گیاں کہ غیبت شامل ہو جائے گی۔ میرے بارے غیراں توں کی پچھدا ایں، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں۔ اچھا جناب، اگلا تسی ویکھیا ابیات کیڈا خوبصورت اے۔ حق اے، گلشن اتے اجیہا جادو چلیا اے، سارے پکھو مونجھے ہوئے لگدے نیں۔ جدوں جناب گلشن دے مالی مر جاون نا، اودوں گلشن سک جاندے ہوندے نیں، اور اوہ پکھو جیہڑے اس گلشن دے، اوہ اپنا اس دے رکھوالے، اوہدے وچ آؤندے نیں، چہکدے نیں، مہکدے نیں۔ جدوں فیر گلشن سک جاون تے انہاں نوں مونجھ آ ہی جاندی اے۔ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ ایہنوں ہن جیہڑے پاسے مرضی لا لو، اپنے پاکستان دے قانون دے نال لا لو، ایہنوں بے شک اٹیچ کر لوو کہ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ جناب، ہنساں کاواں کولوں ڈرنا ہا؟ کیڈا اوہ پٹھا جیہا جناب چل گیا۔ بالکل جناب، جان لے کہ کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ میں ایک خاص تاثیر ہے جو اس کی زبانی اقرار اور قلبی تصدیق میں پائی جاتی ہے۔ حضرت سخی سلطان محمد باہو رحمۃ اللہ علیہ۔ بالکل جناب، حضرت سلطان العارفین نے اک انہاں دا میرے کول کتاب پئی، اوہدے وچ میں پڑھیا سی کہ تسی جدوں قدم رکھدے ہو نا، گھروں ٹردے ہو، تسی کچھ وی نہیں پڑھنا، تسی اپنی سانس ولے دھیان دینا اے۔ سانس اندر جائے گی تے اللہ دا ذکر کرے گی، باہر آئے گی تے ہو دا ذکر کرے گی۔ اگر تسی سانس ولے 41 دن تکر دھیان رکھ لوو، اللہ ہو، یا زبانوں کہہ وی دیو، یا اپنے سانس ولے توجہ رکھو، ایہہ اللہ ہو کر رہی اے، ایہہ تسبیح اے، گن رہی، اللہ ہو کر رہی، اپنے آپ ہی ہو رہی۔ صرف تسی ایہدے توجہ دینی۔ تسی 41 دن توں بعد ویکھو گے کہ تہاڈے اندر اک خاص روحانیت پیدا ہو جائے گی، تہاڈے دماغ نوں وسعت مل جائے گی، تہاڈیاں سوچاں نوں طہارت مل جائے گی، تہاڈیاں سوچاں پاک ہو جان گیاں۔ جناب، کدی ایہہ کر کے ویکھ لینا۔ اور میں اکثر اپنے گھر توں نکلاں، اپنے قدماں دے نال اللہ ہو دا ورد میں اس طریقے جاری کردا، تسی یقین کرو، مینوں سفر دا کوئی احساس ہی نہیں ہوندا کہ میں کتنا سفر کر چکا، اور سکون اتنا ملدا اے کہ میں ہن تہانوں زبانی کلامی دساں گا تاں تہانوں پتہ نہیں لگنا۔ تسی کل نوں کر کے ویکھ لینا۔ سانس اندر جاوے تے اللہ، ایہنوں فیر روکو سانس نوں اندر، اللہ دے نام نوں اندر روکو، جگہ بنے، تھوڑا دم گھٹن لگ پئے گا، فیر سانس باہر خارج کرو تے ہو۔ ایہہ جناب تسی کر کے ویکھ لینا، تسی اتنا سرور پاؤ گے، ذہنی ٹینشن ختم ہو جائے گی، ذہنی پریشانیاں توں تسی بری الذمہ ہو جاؤ گے۔ اور جیہڑی ذریعہ معاش دی پاروں پریشان لوگ نیں، اوہ ذریعہ معاش توں وی جناب اوہ بے فکر ہو جان گے۔ روزی تاں اللہ پاک نے دینی اے۔ اور میں پڑھیا سی شعر کہ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ ڈھکے چھپے ہوئے الفاظ ہوندے نیں۔ تے جناب اس واسطے، جی بھائی، ماہر سمیع انو ڈال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی اج کافی دناں توں بعد ساڈی براڈ تے آئے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈی دلی مراداں پوریاں فرماوے اور تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، اور جثیاں دے وچ روحاں بھلی پے گئیاں۔ آئے ہائے ہائے، ابیات تے تسی غور نہیں کیتا، دوبارہ سنو کہ ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، جثیاں دے وچ روحاں بھلی پے گئیاں۔ جناب، ابیات اتے غور کرنا۔ حضرت واصف علی واصف رحمۃ اللہ علیہ۔ جناب، تسی کی آکھ رہے ہو؟ جیہڑا میں پڑھ رہیا، ایہدے متعلق تے نہیں تسی کہہ رہے؟ ایہہ جیہڑا میں پڑھ رہیا، ایہہ جناب واصف دا نہیں شعر ہے، ایہہ حضرت بابا طالب حسین جتوئی دا شعر ہے۔ نیٹ ورک ابھی ٹھیک نہیں ہوا اچھے سے۔ واہ جی واہ، ناصر حافظ ناصر صاحب، تسی قدردان لوگ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں کدے وی مردا نہیں سی ویری توں، میں کدے وی مردا نہیں سی ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ بالکل جناب، جتی دے وچ کنکر پے جاوے نا، تے اوہ تکلیف دہ ہوندا ہے۔ جتی توں باہر کنکر ہووے گا تے تکلیف دہ نہیں ہووے گا، جتی دے وچ کنکر چلا گیا تے اوہ تکلیف دہ ہونا ہے۔ اج دی ساری براڈ ساڈی ابیات تے ہی ہے۔ ہو سکدا تسی بور ہو رہے ہووو، لیکن میں بور نہیں ہو رہیا۔ مینوں ابیات پڑھ کے بہت زیادہ سکون مل رہیا ہے اور مینوں کچھ، کیونکہ جیہڑا انسان ہے نا، ایہہ ماں دی گود توں لے کے قبر دی گود تک سٹوڈنٹ ہے۔ پر گفتگو کریں۔ جناب، میں کدے وی مردا نہیں سی ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ بالکل جناب، جیہڑے آستین دے سانپ نیں، تہاڈی جتی دے وچ، جتنے چر جتی دے وچ کنکر رہے گا، تہانوں تنگ کرے گا۔ جتی توں باہر کنکر جتنے وی ہون، تنگ نہیں کردے، گھر دا بھیتی مار دیندا ہے۔ اور ددھ نے ونو ون چپیڑاں سہہ کے وی اپنا چٹا رنگ بچائی رکھیا ہے۔ جناب، ددھ نے ونو ون چپیڑاں سہہ کے وی اپنا چٹا رنگ جناب بچائی رکھیا ہے۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ جیہڑا مرشد میرا، اچھا، مرشد میرا شہباز الٰہی ونج رہیا ہے سنگ حبیباں تقدیر۔ اچھا جناب حافظ صاحب، تسی شعر لکھیا ہے، مرشد میرا شہباز الٰہی ونج رہیا سنگ حبیباں ہو، تقدیر الٰہی جھگیاں دوڑاں کداں ملسی نال نصیباں ہو۔ ہڈیاں دے دکھ دور کریندا کرے شفا مریضاں ہو۔ ہر اک مرض دا دارو توں ہی، باہو کیوں۔ اچھا جناب، حضرت سلطان العارفین دا تسی شعر لکھیا ہے۔ حضرت سلطان العارفین دے جیہڑے شعر نیں، ایہہ اتنے پر مغز شعر نیں، جنہوں مرشد نہ مل رہیا ہووے، حضرت سلطان العارفین دا یا کلام پڑھے یا حضرت داتا علی ہجویری دی کشف المحجوب کتاب پڑھے، اوہنوں مرشد مل جائے گا۔ ایہہ جناب پکی ٹھکی گل ہے۔ اور مرشد دا ہونا انج ضروری ہے جس طریقے کہ اک اپنا انگور دے درخت نوں جس طریقے اک لکڑی دی ضرورت ہوندی، جیہدے تے اوہنے چڑھنا ہوندا ہے، جیہدے سہارے اوہنے اپنا پھل پھل لینا ہوندا ہے، اور جس طریقے کہ انھے نوں اک سوٹی دی ضرورت ہوندی ہے، جس طریقے کہ اک لاچار نوں، پیراں توں معذور نوں کٹھوڑی دی ضرورت ہوندی ہے، اسے طریقے ہر انسان نوں مرشد دی ضرورت ہوندی ہے۔ اور مرشد جیہڑا ہے نا جی، مرشد دا دیدار او باہو مینوں لکھ کروڑاں حجاں۔ مرشد دا جیہڑا دیدار ہے، ایہہ جناب دل دیاں کالکاں دھو دیندا ہے اور روحانی جیہڑی منزلاں طے انسان کر رہیا ہوندا، اوہدے وچ ایہہ بندے دے نال اس کٹھوڑی دی طرح کردار ادا کردا ہے، جیہڑا کہ لولھے بندے نوں کٹھوڑی سہارا دیندی ہے۔ اور چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ بالکل جناب، کیڈا سوہنا ابیات ہے۔ چار بھراواں وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ اور مینوں اس تے شعر وی یاد آ رہیا ہے۔ ایہہ جو تیرے ساہ دی ہٹی چلدی اے، قبراں دے وچ اس دی کھٹی چلدی اے۔ اور رب دی جاواں بے پرواہی توں صدقے۔ مل یوسف دا سوت دی اٹی چلدی اے، مل یوسف دا سوت دی اٹی چلدی اے، اور ایتھوں یار غریب نوں لبھا نہیں انصاف۔ تھانے، جیل، کچہری چٹی چلدی اے۔ ایتھے یار غریب نوں لبھا نہیں انصاف، تھانے، جیل، کچہری چٹی چلدی۔ ماشاءاللہ، بہت خوب، خوب، کیا بات ہے جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، ایہہ جیہڑے تسی لوگ ہو وچ میرے نال، اسامہ ملک ہو گئے یا تسی لوگ ہو جیہڑے سمجھدار لوگ، تسی میرے نال تشریف فرما ہو، ایہہ تہاڈے واسطے گلاں نیں، ایہہ عام فہم بندے واسطے گلاں نہیں نیں۔ اور تسی قدردان لوگ ہو، اس واسطے گلاں اپنے آپ آ جاندیاں نیں کدی کدی۔ تے تہاڈا بے پناہ شکریہ، تسی میرا مان ودھیندے ہو۔ اور الحمدللہ پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم پورا کر رہیا ہے انشاءاللہ تعالیٰ۔ میں ایہنوں نہیں چھڈ سکدا، یوٹیوب نوں میں بالکل نہیں چھڈ سکدا۔ اس تے 6 سال دی محنت ہوئی ہوئی ہے۔ اک بندے نے نا بلب بناون دی کوشش کیتی اور 999 مرتبہ اوہ ناکام ہو گیا۔ فیر لوک اوہنوں آکھن بھئی یار، تیرے کول بلب جو نہیں بندا تے توں چھڈ دے، 999 مرتبہ توں ناکام ہو گیا۔ لیکن فیر اوہنے کوشش کیتی تے اوہنے بلب بنا لیا۔ جدوں اوہنے بلب بنا لیا نا، اس ٹائم اوہ بندیاں نوں آکھن لگ پیا بھئی میں اک ایسا طریقہ ڈھونڈیا ہے بھئی 999 مرتبہ اگر تسی ایہہ طریقہ استعمال کرو گے تے فیل ہو جاؤ گے، اور اک ایسا طریقہ جیہدے نال بلب بن سکدا ہے۔ ایہہ گل تاں تہانوں شاید سمجھ چ نہ آئی ہووے کہ میں نہ سمجھا سکیا ہوواں، ایہہ گل سمجھن دی کوشش کرنا۔ محمود غزنوی رحمۃ اللہ علیہ، جنہے سومناتھ دے بت اتے حملہ کیتا، پہلا حملہ کیتا تے ناکام ہو گیا۔ اور میں حیران ہو رہیا کہ اوہنے دوسری واری فوجاں کیویں تیار کیتیاں ہوسن۔ بڑا میں پریشان ہاں کہ دوسری واری فوجاں تیار کر کے دوسرا حملہ فیر کیتا، فیر ناکام ہو گیا۔ فیر مینوں اس گل نے بڑا حیران کیتا کہ اوہدے والد صاحب وی آکھیا ہونا ہے، پتلو نوں ویکھ لو بھائی صاحب۔ بالکل جناب، پتلو نوں ویکھ لو۔ جناب، جیہڑا دوسرا اگلا حملہ کیتا، ناکام ہو گیا، تیسرا حملہ ناکام ہو گیا۔ اوہنوں اوہدے پیو وی آکھیا ہونا بھئی کیوں لوکاں دیاں جیہڑیاں بیٹیاں دھیاں، اوہناں نوں توں بیوہ کیتی جا رہیا ایں، کیوں فوجاں مرائی جا رہیا ایں؟ والد آکھیا ہونا ہے، ماں وی آکھیا ہونا ہے کہ میرے دُدھ نوں کیوں لیکاں لا رہیا ایں؟ بیوی وی آکھیا ہونا کہ تیرے کول جنگاں نہیں لڑیاں جاندیاں تے گھر بہہ جا۔ بچیاں وی گلی دی آکھیا ہونی کہ ساڈے بادشاہ نوں ہرن توں بغیر کم ہی کوئی نہیں، جنگ تے جاندا، جنگ ہار جاندا ہے۔ جناب، 16ویں واری جنگ ہار گیا۔ تسی آپ ذہن نال سوچو کتنی محنت کرنی پئی ہوسی 17ویں واری حملہ کرن واسطے۔ جیہڑا 16ویں واری جنگ ہار گیا ہے، اس نے فوجاں کیویں تیار کیتیاں ہوسن، اوہناں فوجاں نوں کیویں موٹیویٹ کیتا ہوسی؟ 17ویں واری کامیاب ہو گیا۔ جیہڑا باپ کہہ رہیا سی نا کہ میری پگڑی نوں کیوں لیکاں لا رہیا ایں، اوہ کہن لگ پیا، آخر بیٹا کہندا سی۔ اوہ بچے آکھن لگ پئے، بادشاہ آخر کہندا سی۔ ماں وی آکھیا ہونا کہ دُدھ ایہنے کیندا پیتا سی، بیوی نے وی آکھیا ہونا کہ شوہر آخر کیندا، گلی دے ہر بندے نے، ہر بچے نے آکھیا ہونا کہ ایہہ ساڈا سی۔ اگر خدا نخواستہ ہمت ہار کے بہہ جاندا، یہ زمینی اور روحانی جنگ ہے۔ بالکل جناب، اگر ہمت ہار کے بہہ جاندا تے جناب اوہناں نوں ہر کسے نے کہنا سی کہ ساڈے بادشاہ نوں نا جنگاں ہارن توں بغیر کم ہی کوئی نہیں۔ اس واسطے جتیاں دے بڑے مالک نیں، جتیاں ہویاں دے بڑے رشتے دار نیں، ہاریاں ہویاں دے رشتے دار تھوڑے ہوندے نیں، لیکن جیہڑے ہاریاں ہویاں دے نال کھڑوتے ہون نا، اصل چ اوہی ہوندے نیں۔ جتن والیاں واسطے تاں سارے دعاواں کردے نیں۔ بہرحال، یہ زمینی اور روحانی جنگ ہے۔ تسی ٹھیک فرما رہے ہو۔ اگلا ابیات سنو اور اس تے غور کرنا۔ ایسے کر کے بھائی صاحب ہمت نہیں ہاری آپ نے، اللہ پاک۔ الحمدللہ جی، میں ہمت نہیں بالکل ہاری۔ ساڈا کم ہے ڈیوٹی دینا، باقی اللہ پاک دے معاملات نیں، اوہ آپے سدھے کر دیندا ہوندا ہے۔ ہور کچھ نہ نا، تسی کوئی وی دنیا دا کم کردے ہو، اوہدی اتھاہ گہرائی چ جاؤ، تہانوں دو شیواں چوں ہک شے لازمی مل جائے گی، ہک کامیابی مل جائے گی تے ہک سبق مل جائے گا۔ اگر سبق مل جاوے تے اس تے عمل کرنا ہے، اگر کامیابی مل جاوے تے اللہ دا شکر ادا کرنا ہے۔ بالکل جناب، اسے واسطے میں وی اس دی ہمت نہیں ہاری۔ مسبب الاسباب، بالکل جی، اللہ پاک اسباب بناون والا ہے۔ اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ، لیکن مینوں اوہ بندے میرے دل دی ڈائری اتے لکھے ہوئے نیں، جیہڑے میرے اوکھے وقت وچ میرے نال کھلوتے رہے۔ وقت سوکھا وی آنا ہے، مینوں پکا یقین ہے۔ ہر روز، ہر رات، رات دے 8 وجے میں جناب ایہہ سوچ کے آ جانا کہ ہو سکدا ہووے کہ کامیابی میرا دروازہ کھڑکاوے اور میں سوں چکا ہوواں۔ ایہہ سوچ کے دوبارہ میں براڈ تے آ جانا۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تے میرے اپنے اندر سی۔ جناب، تہانوں اندروں شیواں ڈرائندیاں نیں۔ چور انسان دے اندر ہوندا اے، باہر لبھن دی ضرورت ای کوئی نہیں۔ بہادر انسان اندروں بندا اے۔ کی خیال اے، جیہڑے اج فلسطین دے اندر معاملات ہو رہے نیں اور جیہڑے طاقتور حلقے جیہڑے لک کے بیٹھے نیں، مرنا نہیں؟ آخرکار ایہناں نوں وی موت آنی اے۔ ایہہ ایویں دیاں گلاں نیں، ایہناں نے مرنا اے اور موت نوں قبول کرنا پینا اے، جتنا مرضی لک لوو۔ ہمارا نیٹ نہیں چل رہا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، ایہہ تاں ہن نیٹ دا معاملہ اے نا، تہاڈا نیٹ نہیں چل رہیا، ایہدے وچ تہاڈا قصور تاں کوئی وی نہیں۔ اسی تہانوں قصوروار تاں نہیں نا ٹھہرا سکدے۔ تہاڈا نیٹ نہیں چل رہیا، ایہدا اسی دعا کرنا کہ اللہ پاک کرے چلے۔ فلسطین اندر جو وی معاملات ہو رہے، محترمہ صغریٰ بتول صاحبہ بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے اور آخر تک کرو۔ اللہ پاک تہاڈے بچیاں دی حیاتی کرے۔ جیہڑے پاکستان دے اندر طاقتور حلقے نیں، کی خیال، نہیں موت آنی؟ نمرود توں زیادہ طاقت رکھدے نیں، اوہناں نوں موت نہیں آئی اور مٹ گئے، نام و نشان نہ رہ گیا۔ یزید مٹ گیا، شداد جنت بنا کے مٹ گیا، فرعون نے کتنے ظلم کیتے سی، مٹ گیا کہ نہ مٹ گیا؟ جناب، پیسے پا نال، طاقت اگر تہانوں اللہ نے دتی تے اللہ دے راہ تے خرچ کرو۔ اللہ دے راہ تے اک اک خرچ کرو گے۔ بھائی صاحب معذرت، برے بڑے کچھ۔ جناب حافظ ناصر صاحب، تسی کی فرما رہے ہو؟ کھل کے بیان کرو نا، تاکہ ساڈی سمجھ وچ وی آوے۔ ساڈے ہتھی، اسی ایڈی کمزور قوم ہے، اسی اپنے چج دے لیڈر نوں نہیں سنبھال سکدے۔ جیہڑی قوماں ہوندیاں نیں، اوہ اپنے لیڈر چوز کردیاں نیں۔ ایتھے لیڈر اپنی قوم نوں چوز کر کے بیٹھے نیں۔ اس توں وڈی ہور کیہڑی کمزوری ہے؟ دیواراں اتے لکھیا ہوندا ہے کہ مرد کمزور ہے، کتاباں چ لکھیا ہویا کہ عورت کمزور ہے۔ میں سمجھنا ہاں کہ مرد ہی کمزور ہے۔ ہاں جی، عورتاں کمزور نہیں نیں۔ کی؟ ہاں جی، حکم کرو، کی کرنا اے؟ اے میرے کول چلے جاؤ۔ چلو، اس واسطے نا جناب محترم، ساڈے کولوں سنبھالن والیاں چیزاں نہیں سنبھالیاں جا رہیاں تے ساڈے ورگی کمزوری۔ ایہہ میریاں گلاں شاید تہانوں ایویں لگ رہیاں ہون، ایویں، ایہہ اندر دیاں آہاں نیں، ایہہ اندر دے ابال نیں، ایہہ ایویں نہیں لگ رہیاں۔ کتھے آ کے گرجاں چ پھس گیا یار۔ چنگا بھلا ساڈا ملک سی پاکستان، کنہاں دے حوالے کر بیٹھے ہو۔ بہرحال، انج ہوا۔ اچھا، کی کرنا اے گورے چٹے چہرے نوں، دل دا شیشہ ای جے کالا ہو جاوے۔ ہم اپنا آپ نہیں سنبھال سکے۔ بالکل ملک صاحب، تسی ٹھیک فرما رہے ہو، اسی اپنا آپ نہیں سنبھال سکے، اور جیہڑا اپنا آپ نہیں سنبھال سکدا، ملک کی کیا بات کریں۔ بالکل جناب، اسی اپنا آپ نہیں سنبھال سکے، ایہہ اپنا ہی قصور ہے، ایہدے وچ کسے دا کوئی قصور نہیں، اپنا قصور۔ چور لوک، اک پنڈ دے وچ نا چور وڑ گئے جناب، اوتھے اوہناں دی چوری نہ لگی۔ اگاں دوسرے پنڈ چ گئے، اوتھے چوری نہ لگی۔ جدوں تیسرے پنڈ چ گئے نا، تے صبح ہو چکی سی، اذان دا وقت ہو گیا، اذان آن لگی ہے۔ اوہ وچوں اک چور آکھن لگا، "ایتھے رک جاؤ، ایتھے چوری لگ جانی۔" اوہناں چوری کیتی، چوری لگ گئی۔ اوہناں پچھیا، "یار، تینوں کیویں پتہ سی بھئی ایتھے چوری لگ جانی؟" اوہنے آکھیا، "ایتھے اک کھوتا مریا پیا سی اور پتہ نہیں کدوں دا مریا ہویا، مینوں بدبو آ رہی ہے۔" میں سمجھ رہیا کہ جس چک دے اندر، جس حلقے دے اندر اتنا اتفاق نہیں کہ اوہ نجاست نوں، گندگی نوں صاف نہیں کر سکے اپنے اندروں، اپنے پنڈ چوں گندگی صاف نہیں کر سکے، تے میں ایہہ سمجھیا کہ اوتھے اتفاق نہیں۔ اس واسطے ایتھے اپنی چوری لگ گئی۔ جیہڑیاں قوماں چ اتفاق نہیں نا ہوندا، اتلا ویکھن والا بندے نوں پتہ چل جاندا کہ ایہناں چ اتفاق نہیں رہیا۔ جدوں کسے قوم نوں کمزور کیتا جاندا، اوہناں دا سب توں پہلے اختلاف کرا، جیہڑا اتفاق ہے، اوہ ختم کیتا جاندا۔ نانگی ٹی وی، اج بڑا لیٹ ہو گیا، خیر تاں ہے؟ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، "واہ جی واہ۔" بالکل جناب۔ جناب حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ماشاءاللہ سمجھدار بندے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈی سوجھ بوجھ وچ اللہ پاک مزید برکتاں عطا فرماوے۔ ایہہ جیہڑے تہاڈے والد صاحب نیں، اوہ درویشاں دے نال بڑی محبت فرمائندے نیں، تے شاید اوہی فیض ہے تہاڈی طرف جیہڑا آ رہیا۔ اللہ پاک تہاڈے والد صاحب تے والدہ صاحبہ دا سایہ تہاڈے سر تے سلامت رکھے اور تہاڈے بچیاں نوں فرمانبردار بناوے۔ او کی کرنا اے گورے چٹے چہرے نوں، دل دا شیشہ ای جے کالا ہو جاوے۔ بالکل جناب، بابا بلھے شاہ نے فرمایا کہ باہروں دھوویں مل مل گوڈے، تیرے اندرے رہی پلیتی۔ بلھے نوں لوکی متاں دیندے، بلھیا بہہ جا وچ مسیتیں۔ کہندے نیں وچ مسیتاں چ کی کجھ ہوندا جے دلوں نماز نہ نیتی۔ اور باہروں دھوویں مل مل گوڈے، تیرے اندرے رہی پلیتی۔ اور بنا مرشد دے باہو، بنا مرشد دے بلھیا، ایویں گئی عبادت کیتی۔ بالکل جناب، اسے طریقے کی کرنا اے گورے چٹے چہرے نوں، دل دا شیشہ ای جے کالا ہو جاوے۔ جناب، میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں ایہہ تھوڑا ہے، رزق حلال تاں ہے۔ میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں تھوڑا ہے، رزق حلال تاں ہے۔ رزق حلال ہووے، تھوڑا ہووے، گزارا ہو جاندا ہے۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی جناب میرے نال 1 گھنٹہ 45 منٹ ہو چکے نیں جناب، تسی میرے نال براڈ تے ہو۔ آمین ثم آمین۔ بالکل جناب حافظ صاحب، ماں باپ دا کدی وی نافرمان نہ ہونا۔ اللہ پاک دے نزدیک جیہڑا ماں باپ دا نافرمان بندہ ہے، اوہدی کوئی اہمیت نہیں ہے۔ اللہ دے نبی دے کول نا ہک بندہ چلا گیا، اوہ جی رو رہیا ہے، بزرگ ہے، سفید ریش ہے، سفید داڑھی ہے، آپدے پتر نوں وی نال لے گیا۔ اوتھے جا کے عرض کردا، یا رسول اللہ، جدوں ایہہ بچہ ہا تے میں ایہدی بڑی خدمت کیتی ہے، ایہنوں پال پوس کے وڈا کیتا ہے۔ ہن میں بزرگ ہو چکا ہاں، ہن اگر ایہدی جیب وچوں میں 200 روپیہ لے لواں نا، تے ایہہ میرے نال مطلب بڑا اچا بولدا ہے۔ اور آقا علیہ الصلوٰۃ والسلام نے اس بچے دی طرف مخاطب ہو کے فرمایا، توں دس بھئی تینوں کی مسئلہ ہے؟ اوہ بچہ آکھدا، جی یا رسول اللہ، میں کما کے لیاؤنا، میرا والد صاحب اڈا چھڈدا ہے۔ سرکار دو عالم اتنا غصہ ہوئے، سرکار دو عالم نے فرمایا، گل سن لے میری، اگر تینوں تیرا والد ویچ کے کھا وی جاوے تے میں محمد نوں منظور ہے۔ اس واسطے باپ اگر اولاد نوں ویچ کے کھا جاوے نا، تے جناب باپ تے کوئی وی کسے قسم دی کوئی گناہ نہیں ہوندا۔ اللہ پاک ایہہ اس کی دعا قبول نہیں کرتے۔ بالکل جی، اوہدی دعا قبول کی، اللہ دی نظر وچ اوہ بدترین شخص ہے جیہڑا اپنے ماں باپ دا فرمانبردار نہیں ہے۔ باقی بھیناں بھراواں دے مسئلے ہوندے نیں۔ بھرا اتنے چر بھرا ہے جتنے چر اوہدا سبھا ٹھیک ہے۔ جدوں اوہدا سبھا وگڑ جائے گا، اودوں فیر ہابیل تے قابیل والا معاملہ ہو جانا ہے۔ سبھا ٹھیک ہے تے بھرا ہے، لیکن ماں باپ دا سبھا ٹھیک وی نہ وی ہووے نا، اللہ پاک دی نظر وچ کوئی گناہ نہیں ماں باپ نوں، اوہ تہانوں ویچ کے کھا وی جا سکدے نیں۔ اگلا جناب ابیات سنو کہ میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں ایہہ تھوڑا ہے، رزق حلال تے ہے۔ رزق حلال جناب تھوڑا ہووے، برکتاں ہوندیاں نیں۔ پہلے کی ہوندا کہ ساڈے جیہڑے کنک دے دانے ہن، 10 توں 15 من فی ایکڑ ہوندا تے گزارا بڑا سوہنا ہوندا۔ سارا سال لوک کھاندے ہن، بعد وچ اپنے گوانڈھیاں ہمسایاں دی وی اوہ مدد کردے ہن۔ ہن کی ہویا جی، 1 1 ایکڑ دے وچوں 60 60 من جیہڑا دانا ہے نا، ایہہ لبھ جاندا ہے، لیکن جدوں پچھیے کچھ وی نہیں۔ توڑی جو ساڈی 1000 روپے ہو گئی من، 1200 نوں من ہو گئی۔ ایہہ توڑیاں لوک فری چوا دیندے ہوندے ہن ڈنگراں والیاں نوں۔ لیکن کی ہویا کہ رزق حلال دے وچ ایہدے اسی جیہڑی آمیزش کر بیٹھے نا، ایہدے وچ رزق حلال نہیں رہیا جی۔ رسا اور میرے سائیں باہوں پکڑ لیا نہیں تے پکی گل سی میں کراہے پے جاندا۔ اگر سائیں سر تے ہوون تے کھلے نہیں لگدے، آقا دے کملے وی جھلے نہیں لگدے۔ اور جیہڑے نیں کمی آقا دے ناصر، کدی دنیاداراں دے تھلے نہیں لگدے۔ بالکل جناب، سائیں اگر تہاڈے نال نیں، تہاڈا کوئی بازو تھامن والا ہے، تے فیر تسی او دنیا دے وچ کامیاب لوک۔ اگر کوئی تہاڈا ہتھ نہیں تھامن والا تہاڈے نال، تے یقیناً پکی گل ہے کہ تسی کراہے پے جاؤ گے۔ اور اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ جتنے کہ لوک میری براڈ تے ہو، اج دی براڈ پہلے براڈاں نالوں مختلف آہی۔ تہانوں کس طریقے دی لگی، ضرور کمنٹ باکس وچ فیڈ بیک ضرور دے دینا۔ اور ابیات جیہڑے میں پڑھدا رہ گیا، ابیات کس طریقے دے لگے نیں، اگر بدلنے نیں تے بدل وی لاں گے۔ اور ایہہ جیہڑیاں گلاں نیں، ایہہ ایویں نہیں آندیاں ہوندیاں، ایہہ گلاں جگہ ویکھ کے آندیاں نیں۔ اور ایہہ گلاں تہاڈے تیکر میں پہنچائیاں، تہانوں کس طریقے دی لگیاں ضرور دس دینا۔ اور میرا اگلا ابیات وی سنو۔ محفل دے وچ جدوں وفا دی گل چھڑی، محفل دے وچ جدوں وفا دی گل چھڑی، رو رو کے او کرسیں یاد فقیراں نوں۔ محفل دے وچ جدوں وفا دی گل چھڑی، رو رو کے او کرسیں یاد فقیراں نوں۔ اگر کوئی قیمتی بندہ تہاڈے ہتھیں آ جاندا اے، اوہدے نال چالاکیاں نہیں کرنیاں، اللہ دا شکر ادا کرنا اے، کیونکہ جیہڑے اچھے دوست ہوندے نیں، مخلص دوست ہوندے نیں، اوہ وی رزق وچ شامل ہوندے نیں۔ رزق صرف روزی روٹی نہیں ہوندی، اچھے مخلص دوست وی رزق وچ شامل ہوندے نیں۔ پاک علی دا ایہہ فرمان اے، اور اوہدے نال چالاکیاں نہیں کرنیاں۔ اک جہان سما سکدا اے ایہدے وچ، میرے دل دا ویہڑا ایڈا کھلا اے۔ اور اج کل ایتھے جیون کیہڑا سوکھا اے، ساہ لین دی چٹی دینی پیندی اے۔ اس وقت لوگ اللہ پاک کی راہ میں زیادہ خرچ کرتے تھے اس وقت۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے او۔ تسی جیہڑے وقت دی گل کر رہے او، اس وقت اللہ دی راہ تے خرچ کیتا جاندا۔ اور اللہ کریم اتنے سخی نیں، اتنے منصف نیں، اگر بندہ اللہ دی راہ تے اک دیندا سی نا، تے اگوں اللہ کریم 10 دنیا تے 70 آخرت واسطے بچا دیندے سی، تے 10 دنیا تے اس نوں عنایت کر دیندے سی۔ اسے طریقے اے نا جی۔ ہن ساڈے نفسا نفسی چل گئی۔ پہلے اک بندہ کمائندا، اک کمائندا تے نو کھاندے ہن، ایہنوں سددے ہن نوکری۔ فیر اک کمائندا تے چار کھاون لگ پئے، ایہنوں سددے نیں چاکری۔ فیر بندہ کما کے آپدے تن اتے لیندا اے، ایہنوں سددے نیں تنخواہ۔ تنخواہ، ناں بدلدے گئے۔ فیر ہن بندے کما کے سیل فون واسطے کمائندے نیں، ایہنوں سددے نیں سیلری۔ جیہڑا سیل فون واسطے کمائندا اے، اوہنوں سیلری سددے نیں۔ اس طریقے دے نال پہلے لوگ نوکری کردے ہن اور اس توں بعد چاکری کرن لگ پئے، اس توں بعد تنخواہاں تے آ گئے تے ہن سیلریاں تے آئے ہوئے نیں۔ دوئے دی پرواہ کون کرے؟ دوئے دی پرواہ تاں اوہی کر سکدا جیہڑا نوکری کر رہیا۔ تے جناب، اج نوکر بنن واسطے کوئی وی تیار نہیں، اج تاں سیلریاں لون واسطے تیار نیں۔ دن رات کام ہو رہے ہیں۔ بالکل اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ بندہ جگرا رکھے تاں گھبرا جاوے، بندہ جگرا رکھے یا گھبرا جاوے، رات نے اپنا ویلا پورا کرنا اے۔ بندہ جگرا رکھے یا گھبرا جاوے، رات نے اپنا ویلا پورا کرنا اے۔ بالکل جناب، تہاڈا جگرا ہے یا نہیں اے، وقت چنگا ہے یا بھیڑا ہے، ہمت چھڈ جاؤ یا ہمت بنھ لو، وقت گزرنا ہی گزرنا ہے۔ وقت ایسا سمندر ہے جیہڑا اک پاسے نہیں واہندا۔ جنہاں ویلا ونجایا ہے، وقت اوہناں نوں بھل جاندا۔ ایہنوں کوئی روک نہیں سکدا، ایہنوں کوئی ٹھل نہیں سکدا۔ بنا ویلے دے کوئی مسئلہ کوئی کر حل نہیں سکدا۔ ہک وقت چ ہے اذان ہوندی، دوجے ویلے جماعت ہوندی۔ وقت تے دن نکلدا ہے، اپنے وقت تے رات ہوندی۔ بالکل جناب، وقت بڑا بے رحم ہے، بے رحم ہے۔ وقت نے گزرنا ہے، بندہ رو کے گزارے یا ہس کے۔ جب لوگ گندم اٹھانے لگتے تھے تو میلہ لگ جاتا تھا، اب باہروں باہر پہنچ دیتے ہیں۔ بالکل جناب، بیچ دیتے ہیں۔ بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ جدوں پہلے گندم، میرے آپ دے وقت دی، میرے اپنے کول الحمدللہ زمین ہے، جدوں میرے والد صاحب گندم دیندے ہن تے ہک نا لین لگی ہوندی ہے تے ساریاں نوں گندم دینی ہوندی ہے، کمیار نوں علیحدہ دینی ہوندی ہے، فیر جیہڑی بچدی ہے اوہ گھر لا، اوہدے چ برکت ہوندی ہے۔ ہن جناب باہروں باہر ویچ کے پیسے بغل وچ تے بعد وچ اوہ گندم مہنگی لے کے کھاندے نیں، کیونکہ اسی جنہاں دے ہتھیں آں نا، اوہناں نے ساڈے کولوں ہی فائدہ حاصل کرنا ہے۔ جناب، ساڈے کولوں سستیاں شیواں لے کے ہٹ کے اوہ سانوں مہنگیاں خریدنیاں پوندیاں نیں۔ اس واسطے اوہ برکتاں کتھے چلیاں گئیاں، اوہ لوک کتھے چلے گئے؟ اوہ گھراں وچوں اگ لاون واسطے جیہڑے لوک آؤندے سی۔ اگے بڑا اک اکھان وی بنیا ہویا، سیانے بندے آہندے ہن کہ اگ لاون آئی تے گھر دی مالک بن بیٹھی۔ اگے اگاں لاون گھراں چ جاندے ہوندے ہن تے گھراں دا خبر ہوندی رہندی ہے کہ اس گھر دے کیویں حالات نیں، اس گھر دے کیویں حالات نیں، کیونکہ اودوں اتنا تیز ترین دور نہیں ہے۔ مینوں بڑی گل یاد آ گئی، لطیفہ وی سمجھ لویا یا گل سمجھ لویا۔ اک بندے نے نواں نواں سائیکل لیا، ہور کسے کول سائیکل نہیں آ۔ عشر کا نظام، بالکل اسامہ ملک صاحب، تسی ٹھیک پہنچ گئے ہو۔ عشر دا نظام جیہڑا نا، اج وی رائج ہو جاوے، اج وی جناب برکتاں آ سکدیاں نیں۔ برکتاں کتے گئیاں نہیں نیں، ساڈے اپنے اعمال غلط ہو گئے نیں۔ تسی ٹھیک فرما رہے ہو۔ اک لطیفہ سنو۔ سائیکل، نواں نواں سائیکل آیا، بندیاں کول سائیکل کوئی نہیں آ، لیکن ہک بندہ سائیکل لے کے پنڈ چ آ گیا۔ اوہنوں دوئے بندے ویکھیا تے اوہنے ہال ہال پا چھڈی۔ او لوگو، کوئی بلا ہے تے بندہ پکڑی لے جاندی۔ اوہ سائیکل نوں ہک ڈنڈے توں پکڑ کے تے جا رہیا۔ اوہ لوگو کوئی بلا بندہ پکڑ کے جا رہی اے۔ بندے جناب بڑے اکٹھے ہو گئے، اوہناں آکھیا، "کتھے بندہ پکڑ کے جا رہی؟" اوہ سائیکل والے نوں فکر پے گیا بھئی میرے کول کھوہ ہی نہ لون۔ اوہنے سائیکل دے اُتے چھال ماری تے پیڈل مارن لگ پیا تے بھجا رکھیا سائیکل۔ اوہ بندے آئے، اوہناں کہیا، "کی ہویا؟" اس آکھیا، "جی کوئی بلا آہی، بندہ پکڑی لے جاندی آہی۔ جدوں میں ہل ہل پائی، اس بندہ سٹیا آہدی کنڈ دے اُتے، بندہ کھرڑیاں ماردا جاندا، پتہ نہیں بچیا کہ نہیں۔" جناب، اتنے لوگ ہن بھولے لوگ۔ ہم کو 20 سال پیچھے جانا پڑے گا کامیابی کے لیے۔ جناب، اسی اوتھوں تے لنگھ کے آئے آں۔ اساں سوچیا اسی کہ ایتھے آ کے خورے پتہ نہیں کی ہو جانا۔ اوہ جیہڑی کامیابی اوہ تے آئی یا نہیں آئی۔ پیار سچے آن، رشتے پکے آن، احساس مضبوط آن۔ اور جیہڑے لوگاں نوں اوہ گلاں یاد آ رہیاں، ہن روون گے، اوہناں دناں نوں چیتے کر کر کے روون گے۔ اسی چوکھے دی تلاش وچ تھوڑا وی گوا بیٹھے آں، اور تھوڑا اوہ گوا بیٹھے آں جیہدے اندر برکت سی۔ چوکھا اوہ پلے پا لیا جیہڑا بوجھ ہے، صرف اور صرف اسی بوجھ اٹھا کے لگے پھردے آں۔ چوکھے دی تلاش چ اسی تھوڑا کجھ دے بیٹھے آں، ایہہ اب کچھ بھی نہیں ہے۔ جناب حافظ صاحب، اگے اگے ویکھو کی ہوندا ہے۔ اسی اس پیڑھی دے بندے آں جنہاں نے دو دور ویکھ لئے نیں۔ آون والا وقت بہت ہی زیادہ خطرناک، بہت ہی ہنیرا ہے آون والے وقت وچ۔ اللہ پاک اس ہنیرے توں ساڈی اولاد نوں بچاوے۔ کیویں زندگی گزارنا وی گویا اک چج ہے۔ چج نہیں تے چھاننی، جے چج ہے تے چھج ہے۔ پر کسے چج والے کولوں چج لینا چاہیدا ہے۔ اوہ ہولی ہولی ٹریاں تے پندھ نہیں اوہ مکنا۔ اللہ جے توفیق دیوے، بھج لینا چاہیدا ہے۔ آپے فیر کل نال کل ویکھی جائے گی، جیہڑا اج لبھدا ہے، اج لینا چاہیدا ہے۔ بالکل جناب، زندگی گزارنا کوئی ایہہ سوکھا کم نہیں ہے، ایہہ کوئی کھیل تماشا نہیں ہے جناب۔ ایہنوں گزارن واسطے بڑے پاپڑ ویلنے پونے نیں۔ اگے آون والا وقت بہت ہنیرا جے۔ تسی اوہنوں، اللہ پاک سانوں دجال دے فتنے توں، ممات دے فتنے توں، ایہناں توں بچاوے۔ اللہ پاک کول دعا کیتی کرو، اللہ پاک بچاوے۔ آون والا وقت، کسے نے یار دجال دا وقت وی تے ویکھنا ہے نا۔ اوہناں لوگاں دے اُتے تسی کی آکھدے ہو؟ اوہ اپنے نالوں مضبوط شاید ہوون، اودوں اوہناں دی ایمان دی پرکھ ہو جانی ہے۔ اگر تے جی ایمان تے قائم رہ گئے تے فیر اوہ ساڈے نالوں 1000 گنا مضبوط نیں۔ لیکن مینوں نہیں لگدا انج ہو جانا۔ تسی جناب ویکھو، نیٹ دا دور ہے، 3 دناں دجال نے جو پوری دنیا تے کنٹرول کرنا تے کیویں کرنا ہے؟ اوہنے ہک کلک مارنی ہے، پوری دنیا ہینگ۔ 1 گھنٹہ نیٹ بند ہو جاوے، تہاڈیاں تے میریاں چیکاں نکل جاندیاں۔ اگر اوہناں وقتاں چ کوئی اوہناں نے ایسی ڈیوائس بنا دتی جیہدے تے اوہنے کلک کیتا تے پوری دنیا ہینگ ہو گئی، تے اوہناں نے کہہ دتا کہ جناب مینوں خدا منو، تے میں فیر تہاڈی گل سندا، تے ویکھ لویں کتنے سارے لوگ نیں جنہاں دے ایمان اتنے کمزور نیں کہ کافر نوں خدا من کے بہہ جاسن۔ اللہ پاک سانوں اس فتنے توں بچاوے۔ اگلا ابیات سنو، مینوں وچ کالاں وی آنیاں شروع ہو گئیاں۔ میں ترے واری کال کٹ چکا، لیکن اوہناں نے کال چوتھی واری فیر کیتی۔ تہاڈے نال میں گل کردا پیا، اگر تسی کسے نوں کال کر رہے ہو، کوئی ضروری کم ہووے، تسی اک کال کردے ہو، اگر اگوں کٹ دیندا ہے تے فیر اتنی دیر کال نہ کرو اوہنوں، تھوڑی دیر واسطے رک جاؤ، کال نہیں کرنی چاہیدی۔ ہو سکدا ہے کوئی بندہ بزی ہووے، مصروف ہووے۔ اس طریقے مجھے ایسا لگتا ہے کہ نیٹ سسٹم سب ختم ہو جائے گا۔ بالکل جی اسامہ ملک صاحب، سب کچھ ختم ہو جانا ہے۔ لیکن میں اک تینوں مثال دے رہیا سی، ختم سارا کچھ ہی ہو جانا ہے، صرف بچنا ہے صرف رب دا نام اور اللہ دے ولیاں دا نام، ایہہ بچ جانا ہے۔ انبیاء دا نام بچ جانا ہے، اولیاء دا نام بچ جانا ہے۔ اولیاء دی شان گستاخیاں کرن والے کیوں پیدا کیتے جا رہے نیں؟ اس وقت واسطے ڈھال بن رہی ہے۔ اس وقت واسطے، دجال واسطے ڈھالاں نیں۔ ایہہ دجال دے کچھ نمائندے لانچ نیں، کیونکہ سانوں اگر تعلیمات اولیاء کرام نے صحیح جیہڑی ساڈے کول خالصتاً تعلیم پہنچائی ہے، سانوں ایہدے کول دور کی کرنا چاہ رہے نیں؟ اولیاء کرام دی تعلیم خالصتاً ہے، اور اولیاء کرام نے فرمایا ہے کہ حق دی خاطر سر جاوے تے چلا جاوے، لیکن حق توں ہٹنا نہیں۔ حضرت امام پاک نے فرمایا نا، اگر 72 وی ہووو تے اگوں لشکر ہووے پورا، جتنا مرضی وڈا لشکر ہو، تسی حق تے ہووو تے ڈٹ جانا ہے، ہٹنا نہیں۔ ایہہ سانوں کنے دسیا؟ اولیاء کرام نے دسیا، اماماں نے دسیا سانوں۔ مولوی دے وس دا روگ ہی نہیں ہے۔ اور جیکر دین علم وچ ہوندا، سر نیزے کیوں چڑھدے ہو؟ 18,000 جو عالم آہے، اگے حسین دے مردے ہو۔ جے کجھ کردے ملاحظہ سید دا، تمبو خیمے کیوں سڑدے ہو؟ جیکر مندے بیعت رسولی، پانی کیوں بند کردے ہو؟ تہانوں کی لگدا اس ٹائم علماء نہیں آن؟ 18,000 علماء کتھے آن؟ جدوں امام پاک دے نال ایہہ معاملہ ہو رہیا، ادوں کتھے آن اوہ؟ اوہ ہن نا۔ اس واسطے اولیاء کرام نے جیہڑی تعلیمات دتی ہے، ایہدا دامن نہیں چھڈنا میرے پیارے دوستو۔ اگر چاہندے ہو، ایہہ میریاں گلاں تہانوں بڑیاں کوڑیاں لگنیاں نیں، کئیاں لوکاں نوں لگنیاں نیں کوڑیاں، کیونکہ سچا جیہڑی ہوندی نا دوائی، اوہ کوڑی وی تھوڑی تھوڑی ہوندی گل، لیکن لگ جاون کوڑیاں، میں گل اپنی طرفوں صحیح کر رہیا۔ اولیاء کرام دی تعلیمات دے نال منسلک ہو جاؤ۔ اولیاء کرام دی جیہڑی تعلیم ہے، اوہ ساڈے ایتھے عقیدے خراب کرن واسطے کافی لوک جیہڑے نیں، اوہ جناب ہو چکے نیں ایتھے۔ ہم حق سے بہت دور ہیں۔ حافظ ناصر صاحب، اللہ کرے اسی حق دے نزدیک ہو جائیے۔ صحیح کہا۔ اسامہ ملک صاحب، تسی میری بات نال کر رہے ہو جناب، تسی ایگری کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ہم حق کے نزدیک ہیں۔ جناب، اوہ بندہ حق دے نزدیک ہے جیہڑا بندہ اولیاء کرام دے نزدیک ہے۔ جیہڑا اولیاء کرام توں تہانوں دور کر رہیا ہے، اوہ نہ خود حق تے ہے اور نہ تہانوں اوہنے حق دے، مگر تسلیم نہیں کرتے۔ اسامہ ملک صاحب، نہ اوہنے فیر تہانوں جناب حق دے نزدیک آون دینا ہے۔ کی یار، والدہ دے پیراں ہیٹھ جنت نہیں ہے؟ اللہ دے نبی نے نہیں فرمایا کہ اپنی ماں دے پیراں دے تھلے اللہ نے جنت رکھ چھڈی؟ کی آکھدے ہو؟ اس توں مکر جانا، ایہہ سدھا سدھا حدیث پاک توں انکار نہیں ہے؟ لیکن اک جے ایتھے آ کے آکھ رہیا جاہل، گھنے فالوور ہونا ایہہ کوئی جناب دلیل نہیں ہے کہ ایہہ بندہ سچا وی ہو سکدا ہے۔ ہر رنگ دی دنیا ہے، دنیا ون پونی ہے۔ آکھدا ہے، ماں تے باپ تے شے ہی کوئی نہیں۔ کیوں؟ کیوں شے کوئی نہیں؟ جنوں اللہ دا نبی فرما رہیا ہے کہ جیہڑا بندہ اپنی ماں تے باپ نوں ہسدے پئے نوں ویکھ لیندا ہے، اوہنوں مقبول حج دا ثواب ہے، جیہدے وچ کوئی شک نہیں، کوئی شبہ نہیں، کوئی دو رائے ہے ہی نہیں۔ اللہ دے نبی نے فرمایا، آپدی ماں نوں ہسدی نوں ویکھ لوو، حج، مقبول حج، جیہدے شک کوئی نہیں، مقبول حج دا ثواب ہے۔ کچھ لوگ پیسے لا کے حج اکبر کر کے آ جاندے نیں، لیکن اوہ مقبول شاید نہ ہوئی ہووے، اوہ قبول ہی نہ ہوئی ہووے، مقبول تاں دور دی گل ہے۔ لیکن اللہ دے نبی نے فرمایا، ماں ہسدی نوں ویکھنا مقبول حج دا ثواب ہے، باپ دا چہرہ ویکھنا جنت دے دروازے ورگا ہے۔ اور یا رسول اللہ، اسی اگر ماں نوں ہر 2 منٹاں بعد ہسدی نوں ویکھیے تاں اتنیاں مقبول حجاں دا ثواب ہے۔ جے اگر ساڈی والدہ دنیا توں چلی گئی، فیر کی کریے؟ اللہ دے نبی نے فرمایا، اوہدی قبر ویکھ لوو، فیر مقبول حج دا ثواب ہے۔ آکھدا پیا، ماں تاں شے ہی کوئی نہیں۔ کیڈا جاہل ہے یار، جنے تینوں پیدا کیتا ہے، دنیا تے لے کے جنی آئی ہے۔ اللہ پیدا نہیں کردا، اللہ تخلیق کردا ہے۔ اللہ پیدا کرن توں پاک ہے۔ نہ بڈھا، نہ بچہ، نہ اوہ نوجوان ہے، نہ اوہ باڈی بلڈر، نہ اوہ پہلوان ہے، نہ اماں، نہ ابا، نہ ہے اس دی بیوی، نہ رب ویکھے فلماں، نہ ویکھے اوہ ٹی وی، اوہ صورت توں پاک اے، اوہ میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا۔ نہ کدی دشمنی دے اوہ روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے، نہ شہراں چ جا کے خریداری کردا، نہ اوہ ڈپو کھنڈاں دے تقسیم کردا، نہ سوندا، نہ اکدا، نہ تھکدا، نہ سوندا نہ تھکدا، اوہنوں اونگ کائی نہیں۔ نہ اکدا نہ تھکدا، اوہنوں موت کائی نہیں، کدی کر ہی سکدا، اوہنوں فوت کوئی نہیں۔ نہ بڈھا نہ بچہ، نہ اوہ نوجوان ہے، نہ اوہ باڈی بلڈر، نہ اوہ پہلوان ہے، نہ کھیتی نہ باڑی، نہ ڈنگراں دا رولا، تے ہے تے ہے پورے عالم دا مولا، ہے تے ہے پورے عالم دا مولا۔ نہ بڈھا نہ بچہ، نہ کوئی اس دا جی ہے، تے مڑ مینوں دسو خدا کردا کی ہے؟ آخر خدا کوئی کم تاں کردا ہے نا۔ مڑ مینوں دسو خدا کردا کی ہے؟ اور جواب اگلے شعر وچ ہے کہ اوہنوں اوہدی سونہہ ہے، کسے دا وی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی ہور کم نہیں۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، او سوہنے محمد تے گھلدا سلام ہے۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، او سوہنے محمد تے گھلدا سلام ہے۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ویلا ختم ہو رہیا ہے جناب براڈ دا، اور شاید ایہدے تے میں ویلا تاں نہیں لایا ہویا، اور میں سمجھنا کہ جلدی توں جلدی چینل مونیٹائز وی ہو جاوے، ایہدا واچ ٹائم we پورا ہو جاوے۔ اس توں علاوہ جیہڑا اپنا نانگی ٹی وی، بے حد شکریہ تہاڈا وی۔ اس توں علاوہ جناب جیہڑا ساڈا دوسرا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی وزٹ ضرور کر لوو جناب۔ اس تے وی کافی دن ہی ہو گئے نیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ ایہہ کی لکھ کے بھیج رہے نیں جناب؟ ماشاءاللہ، کی آکھدے پئے نیں جی؟ بالکل بھائی، ایسا ہی ہے۔ ماں کی عظمت، ماں کی شان، کیا بات ہے۔ آج کل کے ملا ایسے ہی کہتے ہیں کہ ماں تاں شے ہی کوئی نہیں جی۔ کوئی خاص بات ہو گئی بھائی صاحب باہر؟ نہیں جی، کوئی نہیں خاص۔ کہ تسی کی، حافظ صاحب، کی پچھنا چاہ رہے ہو؟ کوئی وی اس طریقے دی گل تاں نہیں ہوئی۔ ایہہ اک بندہ وچ نواں آیا، کی ایہنوں آکھدے نیں؟ ماشاءاللہ، کی آکھدے پئے نیں؟ چاچا السلام علیکم۔ ایہہ کی آکھدے پئے نیں، مینوں ایہدے بارے ضرور دس دینا، مینوں آخری گل دی سمجھ نہیں آئی۔ آپ کا رشتہ ہونا ہے، یہ پوچھ رہے ہیں۔ کی مطلب؟ جناب، تہاڈا نام، ماشاءاللہ چینل دا نام خوبصورت ہے۔ ماشاءاللہ تہاڈے چینل دا نام ہے، اور میں امید کرنا کہ ماشاءاللہ جتنا وڈا نام ہے، اتنی سوہنی تسی گفتگو کرسو۔ انشاءاللہ تعالیٰ۔ تسی ساڈی براڈ تے نویں آئے ہو، ساریاں دی طرفوں تہانوں جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں اسی۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا، لیکن جتنا نام سوہنا تسی رکھیا نا چینل دا، اس نام نوں فیر کدی گرن نہ دینا، اس نام نوں کدی لیک نہ لگن دینا، اور اس طریقے دی گفتگو کرنا کہ تہانوں رہندی دنیا تیکر، تسی دنیا توں چلے ہی جاؤ تے جناب تہانوں لوگ یاد رکھن۔ بالکل جناب، تہاڈے چینل دا نام بہت خوبصورت ہے۔ آپ نے ایک دفعہ باہر دیکھا اس لیے۔ جی، میں باہر اس واسطے ویکھیا کہ جیہڑے بچے نیں نا، اوہ تھوڑا شور شرابہ کر رہے ہن، اوہ میں باہر تھوڑا دھیان دتا کہ باہر کی ہے، لیکن مینوں پہلے لگا کہ کچھ باہر ہے، لیکن کچھ وی نہیں، اس طریقے دا کوئی وی معاملہ نہیں۔ بچے آپس وچ کھیل رہے نیں۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ اور ماشاءاللہ نام ہے نا چینل دا۔ بھئی، چینل کا نام کیسا ہے، بتاؤ ابھی۔ ماشاءاللہ جی، نام اچھا ہے تہاڈے چینل دا، لیکن اس تے کام اچھا ہونا تہاڈے چینل دا نام اچھے ہون توں زیادہ جناب کردا ہے وے، بیٹر کردا، ایہہ کردا ہے کہ جناب اوہدی گھنی اہمیت اودوں ہونی ہے جدوں تہاڈے اس چینل دا جیہڑا نام ہے ایندا، اس تے کام وی اچھا ہویا تاں۔ جناب چاچو، میرے کو تو بہت اچھا لگا۔ جی، سانوں وی اچھا لگا جی تہاڈے چینل دا نام، لیکن تسی جیہڑا اس تے کم کرو گے نا، اوہ لوکاں نوں اگر اچھا لگا تے فیر اس نام نے روشن ہو جانا۔ باقی تے ایتھے جناب بڑیاں بڑیاں بندے دے میں نام ویکھے نیں۔ اک بندے نے تے دو بیٹے پیدا ہوئے، اک دا ناں اس کتا رکھ چھڈیا، اک دا ناں اس بلا رکھ چھڈیا۔ لوکاں پچھیا، ایہہ وی کوئی نام ہے؟ بھئی تینوں اللہ نے دو بیٹے دتے نیں جڑویں دے، اک دا ناں کتا رکھ چھڈیا، اک دا ناں بلا رکھ چھڈیا۔ اس بندے بڑا سوہنا جواب دتا، اس آکھیا، وڈے ہو کے اگر چنگے کم کیتے تے جیہڑا کتا ہے کتب ہو جائے گا، جیہڑا بلا ہے بلال بن جائے گا۔ اگر گندے کم کر کے ایہناں نے کل نوں کتا بلا ہی سدینا تے فیر بہتر ہے کہ میں اج ہی نام ایہناں دا ایہو رکھ دیواں۔ جناب، کم انسان دے جیہڑے ہوندے نیں، اوہ ڈیپینڈ کردے نیں۔ کم اگر اچھے ہوئے تے جناب فیر چینل دا نام جیہڑا نا، ایہہ گڈ ہے۔ اگر کم اچھے نہ ہوئے تے فیر جناب گل نہیں بننی۔ اس واسطے کم جیہڑے نیں، حافظ ناصر صاحب، بے حد شکریہ، تسی سمجھ گئے لطیفے نوں۔ اچھا جناب، اچھی بات کی ہے جی۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی گل نوں سمجھ گئے ہو۔ وڈا ہو کے جیہڑا کچھ ہونا ہے نا جی، بچپن توں ہی رکھ دینا چاہیدا ہے۔ انسان دے جیہڑے کردار نیں، اوہ انسان دی پہچان ہوندی۔ کردار اچھے ہون جیکر سوہنے دے، تے سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ بالکل جناب۔ تے امید ہے کہ تہانوں اج دا جیہڑی براڈ ہے اچھی لگی ہوئے گی۔ اگر براڈ اچھی لگی ہوئے، جیہڑے جانا چاہندے نیں، اوہناں نوں جناب میری طرف چھٹی، کیونکہ ٹائم تاں ہو چکا ہے اور میں اجے مزید اس تے رکنا چاہ رہیا اس واسطے کہ میں ایہدا جلدی توں جلدی واچ ٹائم پورا کرنا ہے۔ اگر ایہدا واچ ٹائم پورا ہو جاندا ہے، اج میں خیال ٹی وی تے کوئی ویڈیو اپلوڈ نہیں کر سکیا۔ اوہدی وجہ تھوڑی جیہی مصروفیت ہے، جیہدی وجہ نال میں اپلوڈ نہیں کر سکیا۔ اور میں چاہ رہیا کہ جناب سارے دوست اسے طریقے باجماعت اک واری اس چینل دا وزٹ تے کر لوو۔ نیم نہیں ہونا چاہیے، نک نیم نہیں ہونا چاہیے۔ بالکل جناب حافظ ناصر صاحب، نک نیم نہیں ہونا چاہیدا۔ جیہڑے صحیح نام نیں، اچھا نام ویکھ لو، نام ہے نیں، اور تہاڈے جیہڑے کردار نیں نا، اوتھوں نام جھلکدا۔ کردار جس طریقے دا ہووے، نام جیڈا مرضی رکھ لوو، کردار جیہڑا اوہ نام نوں ڈبو کے رکھ دیندا اے۔ جس طریقے کہ یزید نام ڈب گیا۔ ہن یزید دا کوئی بچہ نام نہیں رکھدا، کسے دا بچے دا نام یزید رکھن واسطے کوئی تیار نہیں۔ اس ٹائم the یزید مطلب اک نام سی، بادشاہ سی، اسی وقت دا سی۔ اور شاید لوگ سوچدے ہون کہ شاید اسی وی یزید ہوندے، لیکن جدوں اوہناں دے کردار اچھے نہ رہے، ہن لوگ نہیں سوچدے۔ ہن آہندے نیں، یا اللہ، اسی یزید نہ ہاں۔ ایہہ شکر اے کہ اسی یزید نہیں، اسی حسینی ہاں، اسی یزیدی نہیں ہاں۔ اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش رکھے اور سلامت رکھے، آمین یا رب العالمین۔ بالکل جی، تسی اپنا پیاریاں دے نال خوش اسلوبی نال رہیا کرو۔ تے لے یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی۔ یزید نام کا مطلب کیا ہے؟ بالکل جناب، یزید نام دا مطلب وی تہانوں دس دینا۔ تے دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ میں براڈ کر رہیا بند، انشاءاللہ تعالیٰ کل رات دوبارہ 8 وجے میں تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ حافظ ناصر صاحب، کل تے آپاں رکھنے آں، آپاں یزید نوں کل ڈسکس کراں گے، کون سی، کدوں آیا، کیویں آیا، اور ایہنے آ کے کی کیتا جیہدی وجہ نال لعنتی ہو گیا۔ اس واسطے کل تیکر تہاڈے تے میرا رب راکھا۔ خیال ٹی وی تے ضرور وزٹ کر لینا۔ میں آ رہیا۔ اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔